تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ شریف تو صدقے جاواں عرب شریف تو صدقے جاواں جتھے سونے نے تلیاں لایاں پلکاں نال بہاریاں دیواں کر خاک دیاں سرمایاں قدم قدم تے سجدے دیواں جتھے بکریاں یار چرائیاں قدم قدم تے سجدے دیواں او جتھے بکریاں یار چرائیاں لولو اج دہائیاں دے کیوں مدنی دیر لائیاں محمد آ جاؤ محمد آ جاؤ تے مکھ دکھلا جاؤ محمد آ جاؤ تے مکھ دکھلا جاؤ آ جاؤ محمد آ جاؤ تے مکھ دکھلا جاؤ محمد آ جاؤ تے مکھ دکھلا جاؤ میرے دل دی اداسی جاوے محمد آ جاؤ تے مکھ دکھلا جاؤ میرے دل دی اداسی مکھ جاوے محمد آ جاؤ تے مکھ دکھلا جاؤ میرے دل دی اداسی مکھ جاوے محمد آ جاؤ تے مکھ دکھلا جاؤ محمد آ چندر بن رین او ساجن تم بنا ہم دکھی جو دکھی درس بن نین محمد محمد آ جاؤ
सुहागण की में होवा होवा मैं बैठी रोवा सुहागण की में होवा मदीने वाला नहीं मिलदा ओ बैठी रोवा सुहागण की में होवा मदीने वाला नहीं मिलदा ओ रब ते माया अरश दे आ राया राया ओ रब ते माया अरश दे आ राया पता ना कीता मेरे दिल दा ओ रब ते माया अरश दे आ राया पता ना कीता मेरे दिल तड़प दी किधरे मर ना जावा तड़प दी किधरे मर ना जावा मैनू आन बचाओ मुहम्मद ترجمة
ਗਈ